بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت من الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر سات وفی کل سات من سات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزق طوعا وتمتعہ فیہا طویلا رب صلی علی محمد وعلی محمد یا فارس الحجاز ادرکنی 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 بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی العلی هو العلی اللہم صلی علی محمد وعلی محمد وعجل فرج آل محمد صلوات بر محمد و اہل بیت ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم آواز بلند صلوات الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین چی صلوات پڑھو اللہم اما بعد بسم اللہ الرحمن الرحیم قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حسین منی وانا من الحسین باواز بلند صلوات عالمین خالق دوست تمام مومنین و سادات شیعہ سنی حضرات آل محمد دے ذکری ٹرائے پنے دربارج قبول و منظور فرمائے کائنات دا خالق بانیان مجلس دی یہ صف ماتم وچھائی خلوص نیت نال خرچ خرجات کیتا پنے دربارج عبادت شمار فرمائے کریم اللہ بانیان مجلس دے جمیع مرحومین دے درجات بلند فرما حاضرین مجلس مومنین و مومنات شیعہ سنی حضرات دیاں میرے سمیت جائز آرزواں پوریاں فرما مری حسین حسین کریں دے اٹھی ہے علی علی کریں دے عالمین اللہ خالق اپنی ربوبیت دا واسطہ اپنے پیارن دے پیار دا واسطہ اس مشن دے حقیقی مالک اپنی آخری حجت ساڑے آخری پیشوا امام زمانہ جل اللہ فر شریف تجل ظہور فرما ساڑا عمل ساڑا کردار اس لئے کو ہوئے جو ساڑا امام ساڑے عمل و کردار تے راضی ہوئے مشرق تو مغرب شمال تو جنوب جس مقام تے کریم کربلا دے ماتمی ازادار علی ولی اللہ پڑھنا لے موجود ہیں اتنی دیر تک موت دا پروانہ نہ ملے جتنی دیر تک مقامات مقدسہ دی زیارت نصیب نہ ہوئے جنہیں مقامات مقدسہ دی زیارت کر کے آئین رحمان رحیم کریم اللہ سرکار دے ظہور تک انہاں نستے قائم رہن دی مزید طاقت عطا فرما اہل بیت نو لے کے صلوات سمجھ کے صلوات پڑھو اللہم صلی علی حضرت آدم تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک اللہ نے جڑے 1,51,000 نبی خلق فرمائے کسا نبین پیار دی وجہ تو اللہ نے صفی اللہ بنایا تے کسا نبین نجی اللہ کسا نبین خلیل اللہ بنایا تے کسا نبین ذبی اللہ کسا نبین کلیم اللہ بنایا تے کسا نبین روح اللہ اللہ نے جتنے نبی جتنے رسول جتنے صاحب کلمہ جتنے صاحب شریعت نبی جہان تے بھیجن جتنی عظمتاں جتنی فضیلتاں دا مالک اللہ نے انبیاء کو بنائے میں نے اس منبر دی عظمت دی قسم کریم دی ربوبیت دی قسم کسا نبی دی زبان تے اللہ نے وما ینطق عن الہوا دی مہر نہیں لائی مالک عزت عطا کرنا اگر کسا نبی دی زبان تے اللہ نے مہر لائی تے آخری نبی ہے جس نو عالمین اچ رحمت بنا کے بھیجے اس اے وحی دے مطابق زبان کو حرکت دین دے تو سا سارے دی زبان وحی دے بغیر حرکت چاندی ہے
جس دی حدیث میں پڑھیے اس دی زبان وہی مطابق حرکت چند یہ تو سب بول دے پہ نو تو اڈے تے ساڑے تے وہی نازل نہیں ہوں اس نبی تے وہی نازل ہوں اس نبی دا وہی دے مطابق زبان کو حرکت دے ہونا نبی دی امت 73 فرقے 73 دے 73 فرقیاں تے واجب اس گل دا یقین کر لے وے نا جو اے جداں بول دے وہی دے مطابق بول دے کیونکہ بعض بندیاں دا بعض ایمان رکھن والےاں دا عقیدہ پیر جی موجود ہے بعض لوگ سمجھ دین کدی اپنی مرضی نال بول دے کدی اللہ دے آرڈر نال بول دے اگر اللہ دا پیغام پہنچانا ہوئے تے وقت اللہ دے آرڈر نال بول دے تے جداں دنیا دی کوئی بات کرنی ہوئے تے پھر اپنی مرضی نال بول دے میں اس ممبر دی عظمت دی قسم اس جہان تے آ کے اپنا کام کیتے ہی نہیں سوائے اس دی توحید بچاون دے جڑے بول سکے نو زبان نہ ہلائیں جڑے نہیں بول سکتے سر ہلے آئے حیدری سلامت رو عالمین دا خالق اجر عظیم عطا کرنے مل کے حیدری مالک عزت عطا کرنے یہ جداں بول دے بجن وحی دے مطابق بول دے بغیر وحی دے یہ نبی نطق نہیں کرندا کلام نہیں کردا زبان نبی دی حرکت وچ نہیں آندی جداں زبان حرکت وچ آندی ہے وحی دے مطابق زبان حرکت وچ آندی جداں بولے وہی مطابق یہ جڑا ہون فرمایا نا حسین میرے چوئے تے میں حسین ہی چوئے بھی اپنی مرضی نال نا اللہ دے آرڈر مطابق اللہ دی اس بھری کائنات مشرق تو مغرب شمال تو جنوب تا تو سرات والشیولا اللہ دی 18,000 مخلوق جڑے جڑے مقام تے انسان وسدن مشرق تو مغرب تے شمال تو جنوب جتھے جتھے بھی انسان وسدن میں نے اس ممبر دی عظمت دی قسم انہا انسان نہ چوئے پہلا نانا ہے تے پہلا نواز ہے جس نانے ایسے نواز سے دے بارج فرمایا میں اس چوہاں اے میرے چوہاں نہ انہا تو پہلے کوشش کریا ہے حیدری سلامت رہو یہ پہلا نانے بھائی جان جہاں آکھے میں اس چوہاں تے ہر چیز دے دو وجود ہوں دن دو طرح نال چیز دی پہچان ہوں دی ہے ایک وجود ایک بقا مثال دے طور تے اللہ نے اینا والاں تو لے کے پیران یا پوریاں تک من تے توان جڑا یہ وجود دیتا ہے نا یہ جب تک قائم راسی اس جہان تے اس وجود دی بقا ہے دھیان نہیں کیتا تو سر مثلا میں 50 سال اس جہان تے ہاں 70 سال اس جہان تے آئے 50 یا 70 سال میرا اس جہان تے رہنا اس وجود نال اے میری بقا ہے انجی تو اڈے کو بندہ 100 سال زندہ رہندا ہے اس وجود نال یہ بقا ہے سرکار رسالت امام فرمایا میں حسین چوہاں حسین میری چوہاں انجے سمجھو جو سرکار امام حسین علیہ السلام دا کریم کربلا دا وجود ہے نبی محترم دی وجہ تو تے نبی محترم دی قیامت تک بقا ہے حسین دی وجہ دعا فرمانی نراض نہیں مالک عزت عطا کرنے بڑا دھیان کرنے جڑے نہیں حالت تک بول سکے یا جنانیاں زبانہ نہیں حل سکدیاں کوشش تو میں کر سامبا ہر عزادار جڑے گھروں اس نیت تے آئے بذکر اہل بیت چ بولیے اتھے 170 نیکیاں دے برابر تل دے جڑا بندہ بول پوے اس دیاں کتنیاں نیکیاں اس نے سار ہلاوے ہاتھ ہلاوے صلوات پڑھے نعرہ مارے دیکھو نا سیال سے پہ پڑھ دے ہیں بدرود بندہ پڑھے درود تے بات 5 سال بعد درود پڑھے تے فرشتے اس بندے مخاطب ہو گیا دن با 5 سال پہلے جڑا تا درود پڑھے اس درود دا ثواب حالت تک اسے شمار نہیں کر سکتے تو وقت چا پڑھے ہے تے جنہاں دی عبادت بغیر درود دے قبول ہی نہیں ہوندی تے جنہاں دا ایمان تے عقیدہ ہے بھائی درود 14 تے اللہ نازل کیتا ہے اے درود اتنی عظیم عبادت ہے جدے چ اللہ بھی شامل ہوندا ہے اے جنہاں دے تے درود ہے اے انہاں دی محفل ہے جس محفل تو سائے بیٹھے ہوئے انہوں دی محفل جیڑا بندہ اتنے چودھری بان کے باندھے اس نو اتھے آمن دی ضرورت ہی نہیں وہ تو ہے جو نواب
اے کائنات دے نواباں دا بو ہے. اتھے کائنات دا ہر بندہ او آوے جڑے اپنے آپ نو سوالی سمجھدا ہے تے حاجت مند سمجھدا ہے. اس بوہے تے سوالی بن کے آوے پھر جھولیاں پور ہونی ہیں. تے جے ظرف پہلے پور ہوئے اتھے مانگت بن. میں آیا تے مانگت بن کے، تُس آئے ہو تے مانگت بن کے. پڑھن والے دے اگر ذہن چوے میں پڑھ سا تے مجلس ہو سی ککھ نہ ہو سی. تساں ذہن چ لے کے آؤ سا سن سائیں تے مجلس ہو سی نا. یہ ذکر نہ پڑھن والے دا محتاج ہے، نہ سنن والے دا محتاج ہے، نہ سب بچھاون والے دا محتاج. اس ذکر دا مالک اللہ آپ ہے تے 14 اپنے کنٹرول وچ رکھی کھڑے. اگر ساڈیاں عادتاں تے ہوے نا یہ ایک لمحے تو پہلے پرباش ہو ونجے. جڑے ساڈے کرتوت ہیں نا یہ خیال یہ اللہ اپنے کنٹرول وچ رکھے ہوئے. اس واسطے قائم تے دے. نبی محترم فرمایا حسین میرے چوئیں میں حسین چوہاں. سادات المومنین سرکار امام حسین علیہ السلام کریم کربلان منن واسطے ذات شرط نہیں، شیعہ سنی ہونا شرط نہیں. جیڑے شہر دا جس شہر نال تعلق رکھ دے، جیڑے خاندان چا کھولیس، جیڑے ملک تے پیدا ہوئے، میں اس ممبر دی عظمت دی قسم 14 دی کچہری کھڑا دو علمت دے درمیان کھڑا اس لمحے تو سرکار دے ظہور تک اپنے جملے دا ضامنہ میں بے بانگے دہل سپیکر دے ذریعے پیادا. فقط حسین نہیں، انہا 14 کو منن واسطے جڑی اللہ نے عظیم شرط لائیے وہ شرط مذہب نہیں. انہا 14 کو منن واسطے عظیم شرط ہے جو بندہ حلال زادہ ہونا چاہیے تے اپنے پاپ دا ہونا چاہیے. حلالی ہونا شرط ہے، حلالی. ہاں میں دلیل رکھ دا ہوں. سلامت رہو. مالک عزت ادا کرنے سوڑی قدر کی تینی ابتدائی مجلس سے کوشش کرنی ہے. میں گزارش کی تھی نہ 14 کو منر. چاچا جی میرے پاس سے ویکھ رہا ہے جڑا داب دے وے دے پاس سے نہیں ویکھ رہا. ہر بندے اپنی عبادت کرنی. ہاں کوشش کرو. کئی بندے دی ذہن چوندی ہے بنارا مارا نال دا منہ ویکھیے کیوں مریندا کھڑا. میں جو چپ بیٹھا ہر بندہ کوشش کرے جیڑا جیڑا انداز ہے کوشش کرو. سار ہلا سکتے ہو سار ہلاؤ، ہاتھ ہلا سکتے ہو ہاتھ ہلاؤ. زبان نہ اللہ اہل بیت دے ذکر چ بولن واسطے دتی ہیں. ڈیریاں تے چپ نہیں رہنی، ایتھے چپ کیوں ہیں؟ کوشش کرو نا. توجہ فرماؤ. انہاں 14 کو منن واسطے اول شرط حلال زادہ ہونے. اگر سارے دی طبیعت ہوئے تے نبی دے زمانے دی دلیل دیواں. میں جڑے دعویٰ کیتا اس دعوے دی پیر قمر شاہ جی اگر دلیل نہ دیواں جیڑے چاوک تے تیری طبیعت کرے میں لکھ کے دے سا میرا خون تیرے تے معاف ہے بے شک گولی مار. اگر شیعہ سنی معتبر کتاباں چ روایت نہ ہوئے تو نہ مننے تیرا اپنا نصیب تیرے ضمیر عقیدے دی بات ہے. نبی دا زمانہ نبی دے دور دا ایک تاجر غرض تجارت شام گیا. چچے جی شام چو کچھ عرصے دے بعد ہٹ کے آیا اپنی حویلی چ 2 بچے کھیڑ دے ڈٹھے سے. اس بیوی نے پوچھے کون ہیں؟ اس آگے تو اڈے بیٹے ہیں. اس آگے نہ یہ شکلہ نہیں رل دیا. ایک چٹے رنگ دے ایک کالے رنگ دے. نقش نین نہیں رل دے، رنگ نہیں رل دے. اے مائی اس دا چہرہ دے کیا دیئے شکلہ بڑھاونا میرا کام نہیں، اللہ دا کام. اس نے کہا میں تیری نبی محترم دے دربار شکایت کر سا. اس مائی سجدے سر رکھ کے سجدے تو سر چاہ کے شوہر دا چہرہ دے کیا دے کروڑا حمد نس کریم خالق دا یا ایسے نبی عالمین رحمت عادل بڑھا کے بھیجے. منج نبی دی کچہری چ میری شکایت کر. جڑا نبی فیصلہ کرے اس فیصلے دے مطابق آمین. مگر نبی دی کچہری چ ونجن تو پہلے میں تن تسلی دینی ہے واللہ تیری امانت وچ رائی دانے برابر میں خیانت نہیں کیتی. تیری امانت وچ میں خیانت. اے نبی دی کچہری چ لے کے دوہاں پترن اپنی بیوی جی مسجد نبوی وچ آؤ سامنے ممبر تے نبیاں دا نبی تشریف فرما. مین مسجد نبوی دے گیٹ چوئے قافلہ داخل ہوئے. نبی ممبر تے بیٹھن
پتہ نہیں اس جملے نال کیڑے بندے میرا منہ تکنا ہے تے کیڑے بندے دی زبان تے علی حق دی صدا بلند ہونی ہے. اس جملے تو بعد میں چیک کرنا ہے ہر بندے دا چہرہ، ہر بندے دی زبان ہلنی میں دیکھنی ہے. نبی منبر تے اے بندہ داخل ہویا تاجر اپنی بیوی تے بچیاں لے کے تے نبی دے چہرے تے مسکراہٹ طواف کیتا. نبی مسکرائے. جج جی استاجر بھی ڈٹھا ہے نبی من داخل ہونے ڈٹھا ہے تے مسکرائے. نبی دے نوری قدم چوم کیا دے میرے کروڑا سلام تیری ذات اقدس نو. سوال بعد وچ کرساں پہلے اس سوال تو ایک سوال کردا میرے آمن تے تساں ہسے کیوں؟ میرے آقا فرمائندے مسکرایا تو میں اس واسطے ہاں جڑا سوال لے کے میں محمد دی کچہری چ آیا میں محمد ہسدا تیرے سوال تے کھڑا تیرے اس سوال تے ہسدا کھڑا. ہو سکے یا رسول اللہ یہ بچے حضرت فرمائندے میں جاننا جی میں انہاں دے بارے سوال کرنا. حضرت فرمائندے میں سوال بھی جاننا. ہو سکے یا رسول اللہ تو جان دے ہو. حضرت فرمائندے میں عالمین وچ رحمت بن کے آیا اس جہان دا 18,000 خلقی تی مخلوق دا میں نبی ہاں تے جڑا کائنات ساری دا نبی ہے اس نو پتہ ہی نہ ہووے وت نبی کی ہے. نبی نے پتہ نہیں نبی کی ہے. میں عالمین وچ رحمت بن کے آیا. میں کائنات دے ذرے ذرے دا نبی ہاں. میں دل دی تحریر جاننا. میں حسب تے نسب نو جاننا. میں آمن والیاں دے بارے جاننا حلالی کتنے حرامی کتنے. قیامت تک جنہ روحاں جہان تے آمنے انہاں روحاں دے بارے اگر بحث کرنا چاہواں تے میں کر سکدا. فلاں پشت وچ فلاں خاندان وچ فلاں گھر وچ کون کیڑے رنگ وچ کس ٹائم آسی میں دس سکدا. یا رسول اللہ بچے حضرت فرمائندے بہ جا تیرا مسئلہ حل کرے نا. توجہ کرے ہے نتیجہ دیون لگا. انہاں 14 منن واسطے حلالی ہونا شرط ہے. پہلی شرط عظیم شرط انہاں 14 کو مننا حلالی. شیعہ سنی جو بندی اہل حدیث نہ حلالی ہونا پہلی شرط. اس جملے چ دلیل میں دیونا چاہنا. سرکار نے فرمایا بہ جا میں تیرا مسئلہ حل کرے نا. اس علاقے دے شرفا شیعہ سنی حضرات دور قریب تو آئے مومنین و سادات میں سرکار وفاد علم دی قسم میں ان آنکھی نال پڑھے جیڑا پڑھے منو ان گزارش پہ کردہ میرے مرشد نے نوری ہاتھ دا اشارہ کیتا اپنے بانگے بلال نو قریب سڑیا. جناب بلال قریب یا رسول اللہ حکم. حضرت فرمائندے وانج میری دھی بطول دے بوہے تے دکل باب کرے آئے تو تطہیر پڑھے. میرے حسنین بہرامن میرے حسنین ٹور کے میرے کول لیا میں علی و بطول دے پتران دی مدد دی لوڑ پہ گئی ہے. کیا بات ہے تواڈی معرفت دی, کیا بات ہے تواڈی سماعت دی. یا علی علیہ السلام سلامت رہو مالک عزت عطا کرنے. میں علی و بطول دے پتران دی مدد صرف لوڑ نہیں مدد دی لوڑ. یہ دروازہ کتھے کھل دے مسجد نبوی دے اندر. کیوں کھل دے؟ اللہ دے آرڈر نال. اچھا سارے صحابیاں دے کھل دے تے مسجد چام اجڑے ویل مکے چوں آئے نا نبی ہجرت کر کے تے نبی نے اللہ دے آرڈر مطابق مسجد نبوی بنائی. اے مسجد نبوی دے چگردو جدا تے سو بارگاہ دے چگردو مومنین و سادات گھر بنے دے جو اگر کوئی مسئلہ بڑے تے بارگاہ تے آنچ نہ آوے ساڈے گھر جلائے جاون بارگاہ بچ جائے. انجی صحابیاں دے ذہن چے بات موجود آئی اگر مسجد نبوی تے حملہ ہوئے اس دا مقصد ہے اس ویلے بھی خطرہ ہاں میں مقدس طیب تے طاہر مقامات تے حملے. بات لمبی ہو ویسی مومنین صحابہ کرام نے گھر بنائے. سارے صحابیان دے گھران دے 2 دروازے. ایک دروازہ مسجد وچ کھل دے ایک دروازہ گلی وچ کھل دے. علی امیر المومنین نے پہلے دن نہیں ایکو دروازہ رکھیا ایکو تے او ایک دروازہ جب تک مسجد نبوی قائم رہیے. ہوں تو ماحول بدل گئے نا حالات بدل گئے. جیڑے حاجی گئے ہو تو سب ویکھے جی قلعے مسجد نبوی
سارا کچھ ڈھا کے محلے بنی ہاشم تے جتنے صحابیاں دے گھارے نے سارا کچھ فرش برابر تے ساری مسجد کی خیال ساڈے واسطے تے جتھے نماز پڑھنی ہے اس دا مالک اجازت نہ دے تے نماز نہیں ہوندی صحابیاں دے اہل بیت دے گھر وران کر کے تے مسجد بنا لی جائے سجدہ قبول ہے مہر البیس لمبی ہو گئی سی میں گزارش کی تھی سرکار امیر کائنات دے بوہے تے اے نبی دا ممبر تو ٹری ہے بانگا بلال او حسین بطول دا بوہا دروازے تے کھلو کے آئے تو تطہیر پڑھی ہے آئے تو تطہیر پڑھ کے دکل باب کی تے اندرو سرکار حسنین قریبین امامین شریفین میرے مرشدہ نہ پہلا قدم مسجد نبوی چایا نانے دے بانگے دا سلام کی تا نانا ساڑا سلام ایک ہاتھ سرکار حسن دے قدمت رکھے دوجا سرکار حسین دے قدمت رکھے دے نوکر دا بھی سلام ہے میں آیا تے اس واسطے ہیں جو توان توڑے نانے دی لوڑ پہ گئی توڑے نانے توڑی ضرورت تے لوڑ درمیان بلال سجے حسن کبے حسین نتیجہ پہ دینا سگے حسن کبے حسین سرکار رسالت نواب نے اپنے شہزادی آنندہ ڈٹھا ہے میں نے اس ممبر دی عظمت دی قسم نبی ممبر چھوڑیا نبی ممبر چھوڑے تے جیڑے پاس شہزادی آندے پین شریعت مالک نبی اس پاس سے ٹور پیے کلمے آلے نے اگے بات کے سرکار حسن نو ہان نہ لایا سرکار حسین نو ہان نہ لایا حسن دبی منہ چمے حسین دبی منہ چمے کافی دیر گزر گئی شریعت مالک پتران دے پیارج اے صحابی تاجر ابالا پہ اس دے دل میں آئے سوال لے کے نبی پترا نال کرن لگ پین پیار نبی دے قدم چم کیا دے یا رسول اللہ میں ایک درخواست دیتی آئی تو سا اپنے شہزادیاں دے پیار مگنو میرے آقا فرمائیں تیرا کام تو تیری دیتی درخواست عمل تے قدم دا ہو گئے تین دھیان جو نہیں کیتا اس کہ یا رسول اللہ کی میں آقا فرمائیں جڑے ویلے میرے شہزادے مسجد چاہیں میں ممبر چھوڑے جی مولا میرے ممبر چھوڑن نال میرے صحابی اٹھن جی مولا میرے صحابیاں دے اٹھن نال تو اٹھے جی مولا تیرے اٹھن نال تیری بیوی اٹھیے جی مولا تیری بیوی اٹھن نال تیرے دووے بیٹی اٹھن جی مولا جڑا تیرے کالے رنگ دے تے چٹے رنگ دے دووے اٹھن جی مولا آقا فرمائیں تیرے دوہاں پترا دا میرے پترا دی خاطر زمین تو اٹھ کے استقبال کرنا اس بات دی بیان دلیل ہے حلالی استقبال کریں دے حرامین کے پتہ ہے حسن کتنی عزت مالک ہے حسین کتنی عزت حلالی عزت کریں دے حرامین کے پتہ ہے حسن کتنی عزت مالک ہے حسین کتنی عزت مالک انہا 14 کو مننا ناستے میں گزارش کیتی ہے مذہب شرط نہیں پہلی تے عظیم شرط حلال زیادہ ہو دیکھو نا گرو نانک آپ نے ایک مرید نو آکھیا ون کریم کربلا دی صفحہ آزا گھر وچھا رسول دے پتر دی مجلس کرا ہو سکے جی کم مسلمان نہ دے کیونکہ مسلمان نہ دے رسول دا نواس ہے حسین گروہ کہ میں تیرے مذہب دا ہادی سمجھ پیشوا سمجھ امام سمجھ جی لیڈر سمجھ جو بھی سمجھے میں تے نہ کھے بھائی کام کر تو آدھے مسلمانہ دا کام ہے میں تیرے تو سوال کردہ تیری دھی ہے ہو سکے جی ہے تیری بہن ہو سکے جی ہے گروہ آدھے ونج میں تن آڈرن تے حکمہ نہ داں گھر لگا ون دلی دھی نال نکاح کر دلی بہن نال نکاح کر گرو دے قدمت ہتھ لا کے دے جو میرا ضمیر نہیں مندا دھی نال نکاح کرا یا بہن نال نکاح کرا پھر جی توجہ کری آئے من سرکار وفاد علم دی قسم گرو اس دا چہرہ دے کیا دے جیڑا تیرا ضمیر تن رکیندہ کھڑے ایسا ضمیر دا نہ تا حسین ہے یہ جڑا ضمیر تن منع کریندہ کھڑے نا دھی نال نکاح حرام ہے بہن نال نکاح حرام ہے ایسا ضمیر دا نا تا حسین ہے جس دا ضمیران تے قبض ہے اس شخصیت دا نا حسین ہے اسا حسین دیا بہنا زندہ زندہ جس شبیر دا ضمیر تے قبض ہے
اس دا سجدہ بچا بچا کے 53 چو 3 بچ گئے 120 مستور چوں 12 85 یتیمہ چو کل 9 نانے دے شہر دے باروں بھامی 1 میل آئی بھامی 2 بھامی 3 میل آنتے بھامی 4 پڑھو مقتل مقتل اچ مل دے نانے دے شہر دے باروں آکے عالمہ غیر معلمہ حسین کو آدن جڑی قصہ دے سامنے تعلیم دی خاطر زانو عبد تے نہ کرے جی ماں جہان تے آئی انج دھی جی او بطول انج دھی بطول یہ موضوع ہو رہے وقت لگا ویسی تو اڈے ذہن ایک گل بھوے اس خاندان دا چھوٹا یا بڑا یہ ساڑھے سمجھاون آستے لفظ چھوٹا بڑا ہے ورنہ چھوٹے بڑے اس ویڑے چ نہیں انجی طہارت چ انجی فضیلت چ عالمہ غیر معلمہ سین نے محمل دے اندروں رو کے فرمایا رات روان والا پوتر میں شام چو بھر جائیاں جڑیاں بچ گئیاں پردہ دار نار رلا کے ٹوریاں شام چو لے کے اس مقام دے آندے ہیں تائی کوئی ایسا موڑ نہیں آیا جتھا میرا دل انج درد چ ہوئے میرا درد نال دل چریندہ ہے میں ڈس سکتا ہے یہ کیڑا مقام ہے بزرگ دعا کرے نوجوان نسل میری جملے نال سفر کرے غلط بیانی کرن خبر 14 زامن 9 نہ اکھی نال میں یہ جملہ پڑھے چاچا جی میری وڈی تسلی دے کے قسم پہ دینا جیڑے ویلے میری آقا ذاتی فرمایا نا یہ کیڑا مقام ہے جتھے میرا دل درد چ ہوئے اس ویلے میری آقا ذاتی دا جملہ جو مقدہ گئے تے علی زین العابدین رنن تے رو کے فرمائندن جیڑے ویلے نانے دے وسط شہر چ روندے ہیں ٹریاں ہوئے نا بھیرا دے نال یہ مقام ہے جتھے تیرے بھیرا حسین نانے دی شکل آلے اکبر کنو آزان اکھائیے یہ اکبر دے آزان دے والا مقام عالمہ غیر معلمہ حسین فرمایا اگر میرے پتر دی آزان آلی جائے نا تے وقت اس مقام تے میرے محمل بہا کناتا لوا میں دیکھنا چاہنی ہیں کیڑے مقام تے وسدی روتچ عباس کناتا لوائیاں کیڑے مقام تے میرے اکبر وضو کیتا کتھے گل دستہ آزان سمجھ کے آزان دے وناستے میرا اکبر کھلوتا میں گئے معامل چٹیاں داڑیاں لو رونا ہر بندے غرض دے پڑھنا لیتے دے نہیں ہوندہ سیدہ تے ہاتھ جوڑ کے منت پہ کردہ جنیاں غرضاں لے کے آئے کوشش کر لے حلالیاں مانگو ڈیوٹی دے ساں نصیب ہر بندے دا اپنے میں ایڈی وڈی تسلی دیتی ہو شیعہ سنی ہو جڑے ویلے محمل بیٹھے لگ گئیاں کالیاں کناتاں رات روونا لے دے ذریعے بشیر بن جزلم نو اپنے بوہے دا سڑے ایسا آن دی امڑی رو کے فرمائن دیئے لگا ونج میڈے نانے دے شہرچ ہر گلی ہر بازار ہر چوک تے ندا بلند کر کے آکھو مدینے دے وسنی کو تو ان وسن نصیب ہوئے مدینہ وسن دے لیک نہیں رہا علی دیاں دھیاں بھرا مرا کے مہمان کو ہا کے اجڑ کے تو اڈے شہر دے بار ہوا آگئیں یاد رکھی جدا میری پیکی گلی چو گزرو نہیں صرف یا کو جا کے تو ان وسن نصیب ہوئے زینب واللہیے سلامت رہو زندگی دراز ہونے علی حسین راضی ہونے حق ادا کی ترے معصوم دی سفتے آمندہ شیعہ سنی صدات و مومنین میری آقا ذاتی فرمیندی میری پیکی گلی چوں میرے اجڑن دی کہانی بیان نہ کریں میں موتن دی ڈاڑھی ڈری ہوئی ہیں اگے میرے بھجدیاں گھوڑیاں تو لہ گئے صدات و مومنین بشیر گھوڑے تے چڑھیا 1 میل یا 2 میل میں گزارش کیتی ہے بھامی 4 میل دا سفر آئی سرکار عباس دے علم دا فریرہ ہوا دے نال بشیر دے سجے موڑھے تے لہراندان دے بشیر گھوڑا بھجائے جڑے ویلے آئے نا باب الکوفہ اے مدینے دا دروازہ جڑا کوفے آلے پاسے کھل دا اس نو آدین باب الکوفہ چونکہ اگلے شہر دیواراں دے اندر ہوندے ہیں شہران دے دروازے ہوندے ہیں اس دروازے دا نائی باب الکوفہ تے جڑے ویلے بشیر پہنچے آدھے نہ ہوئے نہ اکھی نہ ڈٹھا ہوئے منظر میں جڑے ویلے نگاہ کیتی ہے باب الکوفہ تے 4 یا 5 سال دی عمر دا بچہ ہے جدہ امامہ گالچ جندہ گربان چاک جندہ سارج خاک
جنڈے پیران دی چاچا نالین لتھی ہوئی اکھی ساون دا بدل بنی ہوئی اگلیاں قدمہ تے بھار پا کے کہیں پاسے نگاہ کر کے دے دے جی میں کہیں دے آمن دی انتظار ہوئے بشیرہ دے میں اس نے بے قراری ڈٹھی ہے میں گھوڑے دی زین تے بہ کے پوچھئے کون ہے اتھے تیرے کھلومن دا مقصد تے تیرے وجود دیئے بے قراری بشیرہ دے میرا سوال مقدہ گئے بچے دوڑ کے میرے گھوڑے دی واگے ہاتھ پایا تے ہاتھ پا کے دے میرے سوال دا پہلے جواب دے کتھو پیانا ہے بشیرہ دے میں آکھیا کوفہ بچہ ہور قریب آکھیا دے کوفے تو لے کے بابل کوفہ دے آنے تک کدائی میرے سردار نال تیری ملاقات ہوئی ہوئے بشیرہ دے میں پوچھے تیرے سردار دا نا کے تیرا نا اتھے کھلون دا مقصد عقل دے کیا دے جڑے ویلے میں پوچھے نا تیرے سردار دا نا اس ویلے بچہ رونے تے رو کیا دے میرا نا عبیداللہ میں غازی عباس دا پترہ میرے سردار دا نا حسین اتھے کھلون دا میرا مقصد ہے جو میرا مرشد جڑے ویلے گیا ہی نا نانے دے شہر چو بہنا کو نار رلا کے تے میرے سردار نال میرے سردار دا پتر گیا جدا نا ہے اکبر اکبر دے ونڈے دی ایک بہنے جڑے ویلے بھرا ٹریا تے بہن ٹر دی آئی دو سوٹیاں دی ٹیک دے وہ شہزادی دی کمر نون وانگی جھکی ہوئی سارے سار دے وال سفید بھرا ٹرن لگا ویڑے دی مٹی کٹھی کر کے بھرا دے سامنے نکے نکے ہاتھ جوڑ کے آدھیے تو ٹریا وینے میرے سامنے قدمہ دے نشان لا تیرے ولدیاں تک تیرے نشان دیکھ دیکھ نبدی کوشش کر لے زندگی دا کوئی علم نہیں سوائے اس غم دے دنیا دے کہیں غم میں چاہائے کر کے نہ رہو اور شیعہ سنی صلات و امنین میں نلی دی غربت دی قسمیں بشیر دے سامنے عبیداللہ دا کھڑے حسین دا رومن میرے کل برداشت نہ ہویا میں چونکہ غازی دا پترہ اس میں امامہ لہا کے سین دے قدمہ تے رکھ کے آیا کیا میرا بابا ہے تینڈے بابے دا نوکر میں ہاں تینڈا نوکر یہ بھرا دے قدمہ دے نشان ریک ویک کے رو رو کے مر ویسے میرے تے منت لا دین چرسی میں بابل کوفہ تے ونج بن ہاں دی لان تک میں بابل کوفہ تے بس ہاں اگر اکبر والا آیا سارے ہیں تو پہلے میں آ کے نوکر بن کے تے نتلا دے سا مگر میرے نال میری مرشدادی وعدہ کر جتنی دیر تک میں نولا اتنی دیر تک بھرا دا وین کر کے روسے تا نہیں رونا اس بندے جس نو میری گل دی سمجھ آئی توجہ کرے ہے شیعہ سنی صلات و مونی مذہب ذہن چ نہ رکھیا ہے مکان ذہن چ رکھیا ہے اس ویڑے دا اجڑا ذہن چ رکھیا ہے اپنی اپنی خواہشات جائز جڑیاں آرزواں لے کے بیٹھے ہو ذہن چ رکھیا ہے شیعہ سنی جڑ ویلے جملہ مکدا گئے اس ویلے بشیر گھوڑے تو دھک ماری معصوم دے قدمہ تے ہاتھ لا کے دے میرے حسین شاہ عباس دا بچڑا میں تیرا نوکر ہاں وانج اپنی مرشدزادی ناک مبارک ہوئی مدینے دے سردار واللہ ہے شیالکوٹ دا غیرت مند شیعہ سنی قدیم دے سنن والے آزادار مومنین و سادات بشیر آتا ہے نہ قلم ڈس سکتی ہے نہ زبان بھائی جان بیان کر سکتی ہے جتنی اس جملے دی خوشی عبیداللہ دے چہرے تے آئی عبیداللہ دوجا سوال کیتا ہے جڑے سردار واللہ ہیں انہاں چ میرا بابا عباس بھی رلے بشیر آتا ہے پہلے خوش آئی میں اس خوشی چ غم نہ اثر لاونا چاہتا میرے کول زبان ہلا کے نہیں دسن ہویا میں پیار دا ہاتھ عبیداللہ دے سر تے رکھے بشیر بن جزلم آتا ہے سردار گھر دا بچہ ہی میرے پیار دے انداز تو محسوس کیتا ہے جو میں یتیم ہو گیا سکتے دی حالت ہو گئی ہے تھوڑی دیر دے بعد میرا چہرہ دیکھ کیا دے واقعی میں یتیم ہو گیا بشیرہ دے میں امام اللہ کے شہنشاہ دے پتر دے قدمہ تے راکیا دے ناراض نہ ہوئے میں ہاں یزید دے دربار دا ماشکی میں ترکاؤ کرے ہیں جڑے ویلے دربار اچ میرا پہلا قدم آیا ترے کتے حرام زادے یزید دے دربار اچ پیش ہوئے جنہ انعام منگیا یزید کمینے پوچھیا تسا کم کیڑا کیتا ہے جتنے جوانوں میں ڈردہ کھڑا سیدہ میں ہاتھ جوڑ کے منت پہ کردہ میرے کل نعم البدل قمر شاہ جی عملہ کوئی نہیں میں نلیدی امامت دی قسم بشیر جناب عباس دے پتر عبیداللہ پیادہ ہے جڑے ویلے میں پہنچیا انہا انعام منگے نے یزید پوچھیا تسا کم کیڑا کیتا ہے پہلا حرامی یاد ہے میں عباس دا سجا بازو قلم کیتا ہے دوجا یاد ہے میں ام البنین دے پتر دا کھبا بازو قلم کیتا ہے تریجا یاد ہے میں ام البنین دے پتر نو بھج دے گھوڑے تو منہ دے نال گرز بار کے لہائے
یہ جملہ نہیں تیر بن کے لگا ہے عبید اللہ دے جگر تے بشیرہ دے زمین تے ڈھٹھا تے جھنے تے جھنن دے بعد غش کر گئے میں تلیہ ملین میرے مرشد عباس دے پتر دا غش تو افاقہ ہوئے مدینے دیا گلیاں چ دوڑ دائی تے جھن دائی اٹھ دائی وط دوڑ دائی وط جھن دائی او چٹیاں داڑیاں لے اتھے آئے جناب عباس دا پتر جتھے دادی ام البنین بیٹھی ہے دادی دی جھولی جھن گیا تے دادی میں پرچا میں یتیم ہو گیا دادی میرا بابا مارا گیا دادی میرا بابا بھجدے گھوڑے تو منہ دے بھار کیوں نے ماتم کردا تیرے مذہب وچ ماتم جہ دے بنیائے علی دی علیت ہی کنو جڑ ویلے عبید اللہ دادی نال گلاں کیتیاں میری سین فرمایا کہیں دسی بشیر بن جزلم میری آقا دادی فرمیندی لگا وان جلی دے جلالی والے پتر حنفیہ کو سڈ آن محمد دے باب عبداللہ کو سڈ دروازے تے پردہ بناویں میں پردے دے اندروں بانیاں تو اعلان کرن والے میرے بوہے تے ساڈا عبید اللہ تو غازی دا پتر ہے میں غازی دی ماں ہاں میں جاندی ہاں اللہ دی کائنات وچ ماں پتر جائے ہی نہیں جیڑا میرے غازی نہ بھج دے گھوڑے تو کیا بات ہے تہاڈی معرفت دی کیا بات ہے تہاڈی سمجھ دی اللہ دی کائنات وچ ماں پتر نہیں جایا جیڑا میرے غازی نے بھج دے گھوڑے تو لہاوے شیعہ سنیو پردہ بنن لگ پیا ادو بشیر اعلان کردہ مدینے دیاں گلیاں چ داخل ہوئے جیڑے دروازے دے سامنے گزر دے جیڑی وڈی پردہ دار بی بی گھر چھوڑیں دی دروازہ چٹیاں داڑیاں لے کھل دے اے پردہ دار بی بیاں سران دا چادران تے برکے لہا کے موت دے سنگلے بن کے بشیر دے گھوڑے دے پچھو ماتم کر دیاں دیاں نادین ہائے حسین ہائے غریب ہائے مسافر ہائے پردیسی اے بین کرنیاں بیبیاں پیچھو ٹر دیاں اگے اعلان کرنا لے اعلان کردان دے گلیاں بازار چوک مردہ نال بچیاں نال جوانہ نال مستورات نال ماتم کریں دے بھرے اے پیچھو مرد و زن اگے اعلان کرنا لے اعلان پہ کر دے مسجد نبوی دی حد آئی بشیر گھوڑے تو دھک ماری امام الحائس نبی دی زری تے سٹ کیا رہے ہو نبیاں دا سردار نبی جس نو اس شہر چ واللیل دیاں زلفہ نپا کے دسدا ہاں میں حسین میرے چوئے میں حسین چوہاں تیرے حسین نو ڈا محرم دی ڈھل دی دیگر نو کلمہ پڑھنا لیاں تیرا ضربہ نال مار چھوڑے میں اوکھے موڑ دے نیڑے میں بار بار ہاتھ جوڑ کے منت پہ کرنا میرے کل نعمل بدل جملہ کوئی نہیں بشیر جملے آکھے حسین مارا گیا چچا جی نبی دی ذریعہ رہے تک ہلی بشیر جملے آکھے نبی دی ذریعہ ہلی اس پردے آلے دروازی چو دو ہستیاں برآمد ہوئیں ایک جناب حنفیہ ایک آن دا بابا عبداللہ بیماری دی وجہ تو جناب عبداللہ نے جناب حنفیہ دے سجے موڈے دا سہارا لے ٹر دن جھڑن لگ دن حنفیہ سہارا دن دن نبی دی زری دی ٹیک لا کے جناب عبداللہ زمین تے بیٹھے حنفیہ سامنے کھڑ گئے سارا مدینہ زنو مرد روندے کھڑن بشیر دا چہرہ دے کہ علی دا جلالی والا پترا دا اعلان تو کیتا جو غازی مارا گئے جی شہنشاہ میرے آقا فرمائن کتھے مری ہوئے میرا غازی بشیرہ دے کربلا علی دا بچڑا دے تھوڑی جی کربلا بیان کر کیویں غازی مری ہوئے کیویں جنگ ہوئی تیرے روامن آستے نہیں مقتل دے جملے نہ ہوئے میرا قتل معاف ہے شیعہ سنیوں میں علی دی امامت دی قسم پردہ ہے ساری کربلا سارا مدینہ ماتم کر کے روندا ہے جنا انہا جملیاں تے آئے جو کربلا ڈا محرم دی دلدی دیگر ای حسین او پتر ٹوری جدی شکل محمد نال رلدی آئی نبی دی شکل آلا جڑ ویلے حسین میدان ٹوری زیارتیاں دی بھیڑ ود گئی کہیں محمد سمجھ کے ہاتھ چمے کہیں محمد سمجھ کے پیر چمے چمنی پڑھا کہیں نبی دی شکل آلے دے چاچا سار تیوار کی لے جنہ جملیاں دی میں معافی منگی ہے جملہ گزارج پکرے نہ میرے کول نعمل بدل جملہ کوئی نہیں بشیر جڑویل نہ جملیاں تے آئے جو ہی حرام زادے محمد دی شکل آلے دے سینے چ نیزہ ماری ہے نیزہ لگن دی دیر آئی نیزہ اکبر دے سینے چو ہاتھ برابر پار نکل گئی ہے اے جملہ تے نائی تیر بن کے اس بہن دے جگر تے آئے جڑے دو سوٹیاں دی ٹیک تے پردے دی اندرو کھلوتی آئی زمین تے جھڑ کے بہن کر کے آدھیے تو برچی کھا ٹر گئی ہے میں تیرے قدم لکھیں دی
کر لو کوشش مظلوم دے ماتمی جڑیاں غرضاں لے کے آئے ہو تو برچی کھا تر گیا ہے میں تیرے قدم لکا لکا تنے انتظار چ بیٹھی ہاں ہن بہن مرن تو پہلے مر ویسی ہے کوئی ایڈے درد نال سین سغرا بہن کیتا ہے مدینے دی دھرتی کمبی ہے نبی دی ذریعہ ہل گئی ہے بھائی جان مر گئے وہاں تے جو بلا ناکا جڑ ویلے حنفیہ سنے ہیں عبداللہ سنے ہیں تے سارے بہن سندے کھڑے ہیں بشیر ہاتھ دا اشارہ کر کے دے جڑے گھر دا پردہ دار اچا نہ بہن کر تیرے بہن چ درد تیرے بہناں دے نال نبی دی ذریعہ دیے تیرے بہناں دے نال مدینہ پیا ہل ہے اچا بہن نہ کر پتہ نہیں کیڑا بندہ میرا منہ تک سی تے کیڑا بندہ ماتم کر رہی سی میں علی دی امام دی قسم جڑ ویلے بشیر ہاتھ دا اشارہ کیتا ہے ہر کہیں برداشت کیتا ہے علی دا جلالی والا پتر چاچا حنفیہ برداشت نہیں کر سکیا قبضہ تلوار تے علی دے پتر دا ہاتھ ہے تلوار دراز کر کے آدھے جلدی کر ہاتھ تلے کر تن پتہ نہیں تے ہاتھ دا اشارہ کدے کیتا ہے تن پتہ نہیں یہ بہن کرن والی اکبر دی بہن ہے اے بہن کرن والی حسین دی دھی ہے اے بہن کرن والی ہاشمیہ دی غیرت سلامت رہو مالک تو اس دی عزت عطا کرن کہ میں بسم اللہ کر سوڑی قدر کی تینے تن پتہ نہیں بہن کرن والی اکبر دی بہن تن پتہ نہیں بہن کرن والی حسین دی دھی ہے تن پتہ نہیں ہاشمیہ دی غیرت ہے اگر سجاد دا تو نہ کرنا ہویا اے نبی دی ذریعہ نہ ہویا وقت میں تیرے کل پچھا ہاشمی پردہ داران ہتھاں دے اشارے کیویں کری لے امام لہایا سے حنفیہ دے قدمہ دے صدیے سے عقل دے کیا دے میں واسطہ دینا میں معافی منگنا واقعی میں نہیں پتہ ہے بہن کرنا ری اکبر دے ونڈے دی بہن میں کوئی نہیں پتہ حسین دی دھیے میں واسطہ پہ دینا نبی دی ذری دا واسطہ علی دی ذرب دا واسطہ بطول دے زخمی پہلو دا واسطہ علی دا بچنا میں تیرا نوکر ہو کے منت کرے نا اللہ دا نائی میری یہ گستاخی معاف کر میری یہ غلطی معاف کر میں کوئی نہیں پتہ اے نبی دی ذری تے میں ہاتھ دا اشارہ کی لے تو علی دا پتر برداشت نہیں کر سکیا چنگی قسمت ہی وطن تے ٹک پیا ہے اس ویلے نال ہو گیا جڑا چھتری شہرہ چ بر کے منگلی اس ویلے نال ہو گیا جڑے ویلے پتھر جھلدی رہی اس ویلے نال ہو گیا جڑا شرابیاں نال گلا صاحب آل محمد بیان فرما رہے تھے